بندے دا ایک بشر دا سوال کیتا ہے اور اللہ دے محبوب پیغمبر جنہوں منگن وہ کوئی عام بندہ نہیں ہو سکتا، وہ کوئی عام فرد و بشر نہیں ہو سکتا، وہ دی عظمت، وہ دی شان، وہ دا مقام ظاہری بات ہے بڑا بلند و بالا ہوئے گا، کیونکہ اس بندے نو دعا دے اندر مانگ رہا ہے تے کائنات دا امام مانگ رہا ہے، اس بندے نو دعا دے اندر طلب کر رہا ہے تے نبیان دا سردار مانگ رہا ہے، نبیان دا سردار طلب کر رہا ہے، منگن والا بھی آگا جنہوں دعا دے اندر منگیا جا رہا ہے وہ بھی آگا تے جس ذات نے عطا کرنا ہے وہ ذات کائنات جو سب تو آگا ایسا فرد و بشر ہے جدہ اللہ دے محبوب پیغمبر نے اللہ کو سوال کیتا تے بڑی چاہت اور طرف دینا، بڑی چاہت دینا اللہ پاک کو سوال کیتا ہے تے اللہ پاک نے جو قیمتی چیز عطا کی تھی تے پھر میرے مالک نے دین اسلام کو رنگ لا چھڑا، دین اسلام کو اللہ پاک نے بلندیاں عطا فرما چھڑیاں نے، اللہ پاک نے شہرت اور عزت نام نوا چھڑے ہے، آؤ اس ذات دا اس ہستی دا تذکرہ تسا احباب دے سامنے پیش کرا۔ اللہ رب العالمین نے مالک کائنات نے اپنی پاک کلام قرآن پاک دے اندر انہاں یاراں دا تذکرہ فرماندے ہیں، اللہ پاک نے اعلان کر چھڑیا ہے کائنات دے لوگوں میں رب العالمین دا دستور سن لو، میں رب العالمین دا پیغام سن لو، محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود۔ مالک کائنات نے اعلان فرما چھڑیا اللہ رب العالمین فرماندے ہیں محمد رسول اللہ، جڑا محمد اللہ رب العالمین دا رسول پیغمبر ہے، اللہ رب العالمین دا نبی ہے، والذین معه اشداء علی الکفار، جڑے اس نبی نو منن والے نے، اس نبی نو
عمر بن الخطاب خاصتاً اللہ پاک نے حضرت عمر دی وجہ دے نال اللہ رب العالمین نے اسلام کو عزت عطا فرمائی، اللہ پاک نے اسلام کو بلندیاں عطا فرمائیاں، اللہ پاک نے اسلام کو شہرت عطا فرمائیاں، اللہ پاک نے مسلمانوں واسطے کعبۃ اللہ دا در کھول چھڈیا۔ عمر دے آن دی وجہ دے نال مسلمانوں نے اعلانیہ عبادت شروع کر دتے، عمر دے آن دی وجہ دے نال کعبۃ اللہ کے اندر آسان نور اٹھے، عمر دے آن دی وجہ دے نال حضرت عبداللہ فرماتے ہیں اسلام نو اللہ نے عزت عطا فرما چھڈی۔ آج میرے نبی دا عمر، آج میرے نبی دا خلیفہ جون اللہ پاک نے عزت عطا فرما چھڈیا، اللہ پاک نے اسلام نو اللہ پاک نے بہارا عطا فرما چھڈیا۔ آؤ میرے نبی نے حضرت عمر دی شہادت دا تذکرہ کئی سال پہلے کر چھڈیا۔ اللہ دے محبوب عمر بہت پہاڑ دی پشت تے کھڑے نے کہ بہت پہاڑ جھکنا شروع ہو گیا۔ میرے محبوب نے فرمایا بہت پہاڑ ٹھہر جا، تینوں پتہ نہیں تیرے اوتے ایک نبی کھلوتا ہے، ایک صدیق کھلوتا ہے تے دو شہید کھلوتے ہیں۔ نبی پاک نے شہادت کی خبر دے چھڈی۔ اللہ اکبر کبیرہ، کائنات دے لوگوں عمر بڑی عظمت والا ہے، عمر بڑی شان والا ہے، عمر بڑے مقام والا ہے، عمر بڑی رفعت والا ہے، عمر بڑی بلندی والا ہے، عمر اسلام دی جان ہے، عمر اسلام دی مان ہے، عمر اسلام دی عزت ہے، عمر دی وجہ دے نال اللہ پاک نے اسلام نو عزت دتیاں، عمر دی وجہ دے نال بیت اللہ دے اندر اعلانیہ عبادت ہوئی، عمر دی وجہ دے نال اللہ پاک نے اسلام نو مقام دیتا، عمر دی وجہ دے نال مسلمانوں نے کعبۃ اللہ دے اندر بڑے بے دھڑک ہو کے اللہ کی عبادت کی تھی۔ عمر آیا اللہ پاک نے اس کا عطا کر چھڑیاں، پھر میں عمر دا تذکرہ کیوں نہ کر داواں؟ اللہ دے محبوب عمر دا اے خلیفہ دھوم اتنے مقام والا ہے، اتنے مقام و مرتبے والا ہے۔ اور حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ اللہ دے محبت میں کو حضرت عمر دی اتنی حیبت والا، اتنے جاہ و جلال والا، اتنے مقام والا ہے۔ حضرت سعد بن ابی وقاص فرماتے ہیں کہ قریش دیاں چند عورتاں نبی رحمت دی خدمت دے اندر پیش ہیں، اللہ کے محبوب عمر کو موجود ہیں کہ مسئلے مسائل کو چھڑیاں نے کہ قریش دیاں عورتاں اس قدر بلند آواز دے نال مسئلے کو چھڑیاں سوال کر رہیاں نے کہ انہاں دیاں آوازاں مصطفیٰ دیاں آوازاں دے نال اونچیاں ہو گئیاں۔ عمر دروازے تے آیا ہے، دستک دیتی اے یا رسول اللہ اندر آن دی اجازت ہو جائے۔ اللہ دے محبوب پیغمبر نے فرمایا ہے عمر اجازت ہے، عمر آ جان۔ تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آئے نے تے قریش دیاں عورتاں دوڑ کے جلدی دے نال پردے دے اندر لک گئیاں نے، خاموش ہو گئیاں، چپ کر گئیاں۔ اللہ دے محبوب پیغمبر عمر آئے نے تے مسکرا رہے نے۔ اللہ دے محبوب پیغمبر حضرت عمر فرمان لگے یا رسول اللہ میں عمر دے ماں باپ قربان ہو جان،
रही है। सहाबा ने पूछा या रसूल अल्लाह दी ताबीर की है। अल्लाह के महबूब पैगंबर ने फरमाया किसे दा ईमान राम तक के कोई ईमान दे नाल घुटने तक डुबया होया है, किसे दा ईमान पिंडियां तक के रब्बे काबा दी कसम है मेरा उमर ऐसा उमर है जेड़ा साथे वाला तो लेके पैर दे माथन तक ईमान दे अंदर मलबूस है, ईमान दे अंदर मलबूस है। तकवा इतना तयक्कुल इतना है, उमर सारे दा सारा ईमान दे अंदर मौजूद है। उमर दा तकवा इतना परहेजगारी नहीं है। और कायनात दे लोगो सुनो ना मेरे नबी रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम दे इस यार का तस्करा, इस यार दिलदार का तस्करा। आओ हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु, हजरत जाबर फरमाते ने मेरे महबूब ने ख्वाब के अंदर देखा मैं जन्नत दी सैर कर रहा हां ते मैं जन्नत दे अंदर देखा की है बड़े बड़े मनाज़र देखे ने। एक बंदा ओदे कदमां दी आहट मैनूं सुनाई दे रही है। मैं पूछया ये कौन है? अल्लाह पाक ने मेरे नाल वादा कीता मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तेरे तो पहले जन्नत दे अंदर कोई नहीं जाना। ये केड़ा बंदा जन्नत दे अंदर मौजूद है? हजरत जिब्राइल अलैहिस्सलाम फरमाते हैं सोहणिया तुहाडा बिलाल चलदा मक्के दी गलियां दे अंदर इहदे कदमां दी आहट रब दी जन्नत दे अंदर सुनाई देंदी है। ये तुहाडा बिलाल है। नबी पाक ने दूसरा मंजर देखा है। अल्लाह दे महबूब पैगंबर फरमाते ने मैं बड़ा खूबसूरत महल देखा है, बड़ा ही आलीशान महल देखा है, बड़ा आला ते निराला महल है। ओदा मंजर जेड़ा है बाहरों वेखिए अंदर दा मंजर नजर आंदा है, अंदरों वेखिए बाहर दा मंजर नजर आंदा है ते मैनूं बड़ा ही अच्छा लगा। मैं पूछया जिब्रील के दा महल है? फरमाया या रसूल अल्लाह ये तुहाडे यार उमर दा महल है, तुहाडे यार उमर दा महल है। मेरे महबूब फरमाते ने कि उमर मेरा जी करता सी, उमर मेरे दिल ने मेरे दिल के अंदर ये आरज़ू की तरफ पैदा हुई उमर यार मैं तेरा महल वेख लवा। उमर मैं तेरे महल दी तरफ कदम चुके ने, उमर मैं तेरे महल दी तरफ गया वा। उमर मैं तेरे महल दी तरफ जब कदम चुके ने ते मैं एक नुक्कर दे अंदर वेख्या बड़े हुस्न जमाल वाली, बड़ी नाज़ नखरे वाली वो औरत जेड़ी है फतवस्सउ इला जानिबी कसरिन एक महल दी नुक्कर दे अंदर वुज़ू कर रही है। उमर तेरी खैरत याद आ गई। उमर मैं वापस आ गया। अल्लाह दे महबूब पैगंबर ने उमर ने मसला सारा ये सारा किस्सा सुनाया है। उमर फरमाते ने फबका उमर वक़ाल अलैका अक़ाल या रसूल अल्लाह। हज़रत उमर फरमान लगे अल्लाह दे महबूब पैगंबर दी तुहाडे तो कादी हया। फबका उमर उमर रो पे ने उमर दी अखां चों आंसू जारी हो गए। ओ मुस्तफा मेरा महल वेखे ते उमर दे महल दे अंदर तुसीं कहने फबका उमर उमर नूं तुहाडे तो कादा हया है, उमर नूं तुहाडे तो कादी शर्म है। अक़ाल या रसूल अल्लाह अल्लाहु अकबर कबीरा। अल्लाह के महबूब पैगंबर ने उमर दा महल जन्नत दे अंदर वेख्या है। उमर बड़ी शान वाला है, उमर बड़े मुकाम वाला है, उमर बड़ी अज़मत वाला है। अल्लाह दी कसम है उमर ज़मीन से मशवरा देंदा है, रब कुरान बना छड़दा है। उमर ओहद दे कहदियां वास्ते मशवरा दे या रसूल अल्लाह इन्हां दे रिश्तेदारां दे हवाले कर दियो। ये सारे रिश्तेदार इन्हां कहदियां नूं पकड़ के सिवा कर देन, कत्ल कर देन। अल्लाहु अकबर कबीरा। ते सिद्दीक़ अकबर ने आख्या या रसूल अल्लाह मुआवजा लेके इन्हां को मुआवजा लेके इन्हां नूं छड़ दियो, इन्हां नूं आजाद कर दियो। रब्बे काबा दी कसम है अल्लाह सुल जलाल नूं उमर दा फैसला पसंद आया। अल्लाह ने फरमाया ऐ सोने महबूब पैगंबर अबू बकर दा फैसला तू नहीं मान सकदा, अबू बकर दा फैसला नहीं चल सकदा, इत्थे चले जाते उमर दा फैसला चलेगा। अल्लाह ने कुरान बना के शब्द जिब्रील के जरिए सोने दे कल्बे पाक पे उतार दिता है। मेरे महबूब नूं अल्लाह ने आख्या है उमर सही आंदा पिया, उमर दा ही मसला मनमती राय मनी जाएगी। कायनात दे लोगों उमर मुकाम वाला है, उमर ते जमीन ते राय देंदा है। अल्लाह कुरान बना छड़दा है, उमर जमीन से पर्दे दा होके पर्दे दी राय देंदा है। अल्लाह कुरान बना के नाज़िल फरमा देंदा है। उमर
چھڑیا ہے اگر میرے بعد کوئی نبی آنا ہوندہ کہ وہ حضرت عمر آندہ محمد رسول اللہ والذین معاہو اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود آج میرے محمد یار آج میرے محمد جانثار آج میرے محمد پیر و مرشد بننے والے آج میرے محمد غلام آج میرے محمد جانا بھرن والے آج میرے محمد اپنی عزت کا نذرانہ پیش کرنے والے آج میرے محمد بیوی بچے طالبان دھن قربان کرنے والے اللہ اکبر کبیرہ اللہ نے تذکرے بڑے انداز دنال اپنے قرآن دے اندر کر چھڑے ہیں اللہ نے تذکرے کتے بلائی کو منوف میں ہم کہہ چھڑے ہیں اللہ نے کتے بلائی کو ہم راشد ہم کہہ چھڑے ہیں اللہ پاک نے کتے رضی اللہ عنہم ورضوان کہہ چھڑے ہیں اللہ نے کتے بلائی کا حزب اللہ اللہ پاک نے کتے اپنی جماعت تاک چھڑے ہیں اللہ پاک نے بلائی کا منوف میں ہون کتے اللہ پاک نے ناک چھڑے ہیں وہ کائنات کے لوگوں اے نبی دے یار کامیاب نے اے نبی دے یار ولی نے اے نبی دے یار متقین نے اے نبی دے یار اللہ رب العالمین دی جماعت ہے اے نبی دے یار نبی دے مر مٹن والے اے نبی دے یار نبی دے سچے دے پکے غلام نے اللہ پاک نے تذکرے اس انداز دے نام کر چھڑے نے اللہ دی قسم ہے اللہ پاک نے دنیا میں بھی عزت عطا کر چھڑیاں نے اللہ پاک نے قیامت دن بھی سچے پاسے صدیق ہوئے گا سچے پاسے سچے ہاتھ نے اندر صدیق دا ہاتھ ہوئے گا آؤ میں حدیث سناندہ جاما شان عمر مقام عمر عظمت عمر رفت عمر بلندی عمر سنو حضرت عمر دا مقام مکے دی گلیاں نے مدینہ یا مکے دی گلیاں نے نبی پاک نے سچے ہاتھ اندر صدیق اکبر دا ہاتھ بڑھے ہیں کبے ہاتھ اندر فاروق اعظم دا ہاتھ بڑھے ہیں کہ اس طرح نبی پاک مکے مدینہ دی گلیاں دے اندر ٹہل رہے ہیں کہ لوگاں نو کہہ رہے ہیں لوگوں سن لو آج میرا صدیق آج میرا فاروق اعظم جس طرح اسی کائنات ہے صدیق میرے نالے فاروق اعظم میرے نالے صدیق میری سچی سیڈ دے فاروق اعظم میری کھبی سیڈ دے میں کائنات دے لوگوں قیامت دا دن ہوئے گا رب کعبہ دی قسم ہے اسی طرح عمر میرے اسی طرح صدیق میرے سچی سیڈ دے ہوئے گا اسی طرح عمر میری کھبی سیڈ دے ہوئے گا کہ اسی اللہ دی جنت دے اندر داخل ہو جاواں گے اللہ دی جنت دے اندر داخل ہو جاواں گے سن مقام عمر آؤ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک دعا کرتے سن یار کوئی دعا کر رہے ہیں میں قرآن پیچھے مر جاواں کوئی دعا کرتا کو نہ ملے تو یہ ہو جائے گا کوئی دعا کرتا قرآن پاکی دے پیچھے جان کو پانے کوئی دعا کرتا ہے میں جا کے مدینہ دے اندر کوئی دعا کرتا ہے مکے
چلیا ہے اللہ اکبر کبیرہ خود پاجی چھکیا نہیں اس حدیث میں ایک بات بھی ثابت ہوتی ہے آج چھوڑے جانا ٹائم پڑے معذرت پہلے معذرت اس حدیث میں ایک بات ثابت ہوتی ہے وہ دو فیروز دوڑ سکیا نہیں کیوں نہیں دوڑ سکیا اگر ساتھ دے اندر فاصلہ ہوندہ تے قتل کر کے دو فیروز بے ایمان غلام مجوسی دوڑ جاندہ نہیں دوڑ سکیا اپنے آپ کو خنجر مار لے خود کشی کر لیندہ بے ایمان جہنم رسید ہو گیا مر جاندہ ہے کیوں نہیں دوڑ سکیا کہ صحابہ کندے نال کندہ تے پاپن ملا کے قبلہ روک ساتھ بالکل صدی کر کے کھڑے جانے انہوں جگہ ہی نہیں ملی تکے بڑے لندہ رہا ہوئے گا بڑیاں ٹکرہ ماریاں ہوئیاں لیکن جگہ ملی کوئی نہیں خود انہوں کھنجر مار کے مر جاندہ ہے اللہ پاک نے عمر رضی اللہ تعالیٰ عنہ اس طرح حضرت عمر زخمی ہوئے نماز مکمل صحابہ نے اٹھایا حضرت عمر نے کار دے اندر لے گئے میں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ پیٹ شک ہو گیا صحیح بخاری دے اندر صحیح بخاری فتح باری دے اندر موجود ہے سنن نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے یار نے قربانی دیتی ہے سنن نبی دے یار نے اپنی جان کا نذرانہ پیش کیتا ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے صحابہ فرماتے نے اس قدر زخم ہے کہ اسی کھجور دی پنیر بنا کے حضرت عمر دے منہ دے اندر ڈالیے کہ پیٹ رائی نکل گئی ہے ایک روایت کے اندر آندہ حضرت عمر نے دودھ پلایا پیٹ رائی نکل آندہ ہے اس قدر پیٹ شک ہو گیا تین دنوں کو بعد یکم محرم نو اللہ پاک نے عمر شہادت عطا فرمائی اللہ پاک نے عمر شہادت عطا فرمائی اللہ اکبر کبیرہ ہجے دنیا تو رخصت نہیں ہوئے بیماری کا عالم ہے دردانی اس قدر شدت ہے کہ عمر کے اندر ہے اے میرا بیٹا عبداللہ جانا اما عائشہ کو اجازت لے گیا ابا جی کیڑی اجازت لینی ہے اما عائشہ نے نبی پاک دے پہلو دے اندر اپنے واسطے جگہ رکھی ہوئی ہے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ نے جگہ رکھی کائنات دے لوگوں جب عائشہ دنیا تو جائے گی تو نبی دے پہلو دے اندر دفن ہو جائے گی حضرت عمر نے آکھے عبداللہ وہ میرا بیٹا جا عائشہ کو چلا جا رضی اللہ تعالیٰ عنہ اپنی ماں عائشہ کو چلا جا کہ ماں عائشہ نے آکھی حضرت عمر خلیفہ نہ آکھی ہوں خلیفہ عمر نے کوئی نہیں خلیفہ نہ آکھی عمر جڑی جگہ محمد نال چھٹی ہے عائشہ وہ عمر جگہ طلب کر رہا ہے وہ عمر جگہ چاند ہے اللہ اکبر کبیرہ حضرت عبداللہ بن عمر کہنے ہیں کہ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ اما جی نوا کے ہے عمر اس طرح ایک شہاد رکھ رہا ہے کہ نبی دے پہلے دے اندر روزہ پاک دے اندر جتھے یار صدیق دے اللہ دے نبی پہ ہے اتنے عمر نو بھی جگہ مل جائے حضرت عائشہ فرمان لگیاں اے عبداللہ چلا جا کے آخ دے میں عائشہ نے عمر نو جگہ دے چھتی ہے میں عائشہ نے عمر نو جگہ دے چھتی ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ طرح بیکھو دنیا پہ کرتے حضرت علی دا اعلان سنو کندے جنا علی تے عمر دا اختلاف ہے کندے جنا وہ کہنے اختلاف ہو سکتا ہے وہ کائنات دے لوگوں دے اندر فسادات برپا نہ کرو فرقہ وریت دی فلانا پیدا کرو جانے حسن دا مقام ہے اس سے طرح عمر دا مقام ہے جانے علی دا مقام ہے اس سے طرح صدیق دا مقام ہے مقام سب دا برابر ہے عظمت سب دی برابر ہے جس طرح بندہ بھولا دے باغ میں مر چلا جاتا ہے گلاب دی مہک وکری ہے کلی دی مہک وکری ہے سفید پھول دی مہک وکری ہے اسی طرح صدیق دی مہک وکری ہے فاروق دی مہک وکری ہے عثمان دی مہک وکری ہے حیدر کرام مولا علی دی مہک وکری ہے کوئی فرق نہیں ہمیں فرق کرتے ہیں علی دا پہلا نمبر دمادم مست کا لفظ علی دا پہلا نمبر شریعت تیرے پیو کے نام ہوئی علی دا پہلا نمبر کچھ صدیق کے اپنے صدیق مولا نے خلافت اول عطا فرمائی اللہ نے اس کے بعد خلیفہ تو حضرت عمر بن خطاب فاروق اعظم کو بنایا ہمیں اوپر تو ہمیں پتہ ام کلثوم بنت علی بن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ حضرت ام کلثوم حضرت علی کی بیٹی حضرت علی
بیٹا ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ، حضرت علی دی بیٹی ام کلثوم، حضرت عمر دے عقد نکاح ہے وہ جدے اختلاف ہوئے دشمنی ہوئے انہوں بندہ بیٹی کا رشتہ دیتا ہے. حضرت علی دی بیٹی حضرت عمر دی بیوی ہے، حضرت عمر دی بیٹی نبی پاک دی بیوی حضرت حفصہ رضی اللہ تعالیٰ عنہ. جنہ دا پیار حضرت علی فرماتے ہیں جدو جنازہ پہ ہے لوگ جنازہ پڑھ رہے ہیں، حضرت علی آئے ہیں رونے لگ پہ اکھاں جو آنسو جاری ہو گئے. حضرت علی فرمان لگے ہیں عمر اللہ دی قسم ہے تیرے تو بڑا کوئی مقربی بندہ نہیں لکھیا، عمر تیرے تو بڑا کوئی اللہ ناراضی کرن والا نہیں لکھیا، عمر تیرے تو بڑا کوئی رعایا کا خیال رکھن والا نہیں لکھیا، عمر تیرے تو بڑا کوئی غریباں کا غمخوار نہیں لکھیا، عمر تیرے جیسا حکمران نہیں لکھیا، عمر تیرے جیسا بے لوس حکمران نہیں لکھیا، عمر تیرے جیسے بہادری نہیں لکھی، عمر تیرے جیسی دلیری نہیں لکھی، عمر تیرے جیسا کائنات کے اندر میں علی نے کسی کا مقام نہیں لکھیا، عمر تیرے جیسی عظمت نہیں لکھی، عمر جو تینوں مقام ملے ہیں وہ کسی کو نہیں ملیا، عمر تیری خوشبوئی بکری ہے. یہ علی پہ کہہ رہا ہے، علی کہہ رہا رضی اللہ تعالیٰ عنہ. حضرت علی مولا خدا شر خدا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ عمر دی میت دے کھلوتے ہیں تے الفاظ صحابہ دے سامنے پیش کر رہے ہیں. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں اے عمر تینوں مقام کیوں نہ ملتا، عمر تینوں عصمت کیوں نہ ملتی، عمر تینوں شہرت کیوں نہ ملتی، عمر تینوں عزت کیوں نہ ملتی. عمر نے جو بھی سنے ہیں تے نبی پاک کی زبان چھوئے کلمہ سن میں گیا میرا یار صدیق گیا میرا یار نال گیا میں گیا فلاں جگہ تے نال میرے صدیق تے گزرے میں بہت دن دوران نال میرے صدیق عمر نے میں بدر دن دوران نال میرے صدیق عمر نے میں بہت دن دوران حنین خندق دن دوران نال میرے ابو بکر صدیق عمر نے نہ میں حج دا سفر کیتا ہے نال صدیق تے عمر میں جہاد دا سفر کیتا ہے نال صدیق تے عمر. کائنات کے لوگوں میں مدینے دی مکے دی گلیاں دے اندر میں محمد ڈالے آواں نال صدیق عمر میں ہجرت رات نکلیا نال میرے صدیق. اللہ اکبر کبیرہ. کوئی مشکل پیش آئی ہے میرے سجے پاسے صدیق تے کھبے پاسے عمر میرے تے کوئی بھی مشکل وقت آیا ہے سامنے سینہ تان کے صدیق عمر کھڑے نے. اللہ اکبر کبیرہ. حضرت علی فرماتے ہیں عمر جو بھی مصطفیٰ دے منہ جو سنے ہیں یہی کہتے ہیں سنے ہیں میں فلاں جگہ تے گیا صدیق عمر نال میں جنگ دے اندر گیا صدیق عمر نال. عمر آج بھی اللہ دی قسم ہے میں علی دا ایمان آندا پیا ہے کہ عمر تو مرن تو بعد بھی محمد عربی دے نال ہے. عمر تو مرن تو بعد بھی نبی دے نال ہے. یہ عمر شہید ہویا ہے نبی دے پہلو مبارک دے اندر پیا ہے. قیامت دے دن جو قبریں شک ہونیاں نے ہائے پہلے میرے مرشد اعظم نے اٹھنا ہے تو میرے مرشد اعظم نے اٹھنا ہے سچی صاحب تے دیکھنا تے یار صدیق نے اٹھ جانا ہے ابھی صاحب تے ویکھیا تے یار فاروق بیٹھا ہے. اوے دنیا تے رہ بھی کٹھے نے قیامت دے دن اٹھنا بھی کٹھے تے رب دی جنت دے اندر بھی کٹھے جانا ہے. رب دی جنت دے اندر بھی کٹھے جانا ہے. اللہ اکبر کبیرہ. اللہ پاک نے اس قدر مقام دیتا ہے. پھر میں محبت کا ترانہ گانا جاواں او جیڑی یاری دا تو جا نمبر ہے جڑا روزے پاک دے اندر ہے. خلیفہ دوم حضرت عمر رضی اللہ تعالیٰ خلیفہ دوم حضرت عمر او جیڑی یاری دا تو جا نمبر ہے